میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے جس طرح نکالیا تواڈے رب نے تواڈے گھر چوں نال حق دے وَإِنَّ فَرِيقًا مِّنَ الْمُؤْمِنِينَ لَكَارِهُونَ اور مومنہ چوں ایک جماعت سے راضی نہیں واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا بگار بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی پہ جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کی کر اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب کا نواں سپارے دا رکوع 15واں سورت کا نام سورہ انفال سورت کا رکوع پہلا۔ اسلام نو ہر دور دے اندر میدان دے کفار نے منصوبے بنائے نے اور طرح طرح کے منصوبے بنا کے اسلام دے پرچم نو سرنگوں کرن دیا کوششاں کیتیاں، لیکن اسلام دن بدن بڑھتا گیا، پھلتا اور پھولتا گیا، کہ بالآخر ہر دور دے اندر کفار دیاں سازشاں ناکام ہوئیاں اور وہ نامراد لوٹے اور نتیجہ تن اللہ نے اسلام نو ہی غالب فرمایا۔ اسلام غالب ہون واسطے آیا، مغلوب رہن واسطے نہیں آیا۔ بعض اوقات وقتی مسلمانوں کا امتحان اللہ نو درکار ہوندا ہے تو اللہ اپنے بندیاں کا امتحان کرتے ہیں، ورنہ حقیقت دے اندر اگر کوئی پریشانی مسلمانوں پہنچ دیے تو وہ بھی انہوں کی عظمت کا سبب بن جاتی ہے۔ میرے بھائیو، میرے برادر، یہی وجہ
کہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں آپ نے اعلان نبوت فرمایا ادوں تو لے کے مکے والوں نے آپ کو طرح طرح دیا آزمائشوں مبتلا کیتا اور پیارے پیغمبر علیہ السلام نو پریشان کرن دیا کوششاں کیتیاں. پھر ایک ایسا وقت بھی آیا کہ پیارے پیغمبر علیہ السلام مکہ چھڈن تے مجبور کر دیتے گئے اور آپ مکہ معظمہ نو خیر بات کہہ کے یثرب یعنی بعد کے اندر جنوں مدینہ طیبہ اور مدینہ تو رسول کیا گیا، میرے آقا نے مستقل جا کے مدینہ طیبہ قیام فرما لیا اور ایک ہی حصہ کہ پیارے پیغمبر علیہ السلام نو مشرکین مکہ نال یکے با دیگرے کئی جنگاں کرن دی نوبت آئی اور کرنیاں پئیاں، جہدے وچوں دو غزوات دو جنگاں ایسیاں میں کہ جنہ دے اندر میرے آقا علیہ السلام بذات خود تشریف لے آئے نے. اور پھر مزے کی بات یہ کہ یہ دونوں جنگاں جہڑیاں اسلام سے لڑیاں گئیاں نے کفار نال، ایک جنگ بدر جنوں غزوہ بدر کے نام نال یاد کیتا جاتا ہے اور ایک فتح مکہ. یہ دونوں غزوے رمضان المبارک دے مہینے چ مار کے سامنے آئے نے اور یہ دونوں غزوے رمضان المبارک دے اندر ہوئے نے. اور پھر اس کو بھی عجیب بات یہ کہ یہ دونوں غزوے 17 رمضان المبارک نو پیش آئے نے. غزوہ بدر سن 2 ہجری دے اندر 17 رمضان مبارک نو یہ جنگ ہوئی ہے اور سن 8 ہجری دے اندر یعنی 6 سال بعد غزوہ فتح مکہ پیش آیا اور یہ بھی 17 رمضان مبارک نو پیش آیا. ذرا انہاں جان نثاراں دیاں عظمتاں تے غور کرو کہ جنہ رمضان دی حالت دے اندر اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے شانہ بشانہ دشمنان اسلام نال مقابلہ تے مجادلہ کیتا. آئیے ذرا غور فرمانا میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن 2 ہجری دے اندر میرے آقا علیہ السلام نو غزوہ بدر دشمنان اسلام دے مقابلے چ لڑنا پیا. اور میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ آج دے عظیم الشان خطبہ جمعہ کے اندر ان دونوں غزوات کے حوالے نال میں اپنی معروضات تے گزارشات تو ساتھ گوش گزار کراں. میرے آقا علیہ السلام جب دشمنان اسلام نال بدر دے موقع تے آمنا سامنا ہویا تے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے نال صرف 313 کی تعداد پیغمبر دے صحابہ دیے تے مکے والے انہاں کول اسلحہ بھی موجود ہے. ادھر عجیب کیفیت ہے کہ میرے آقا علیہ السلام دے 313 صحابہ نے اور 313 بھی وہ 18
کے 17 سالوں کے بچے تے نوجوان پا کے پھر کتے 313 بنتے ہیں تے ادھر 1000 کی تعداد کافرہ دے ادھر 313 ہے کسی کو تیر ہے تے کمان کوئی نہیں کسی کو کمان ہے تے چلان لئی تیر کوئی نہیں کسی کو تلوار ہے تے بچاؤ لئی زیرہ کوئی نہیں کسی کو زیرہ ہے تے وہ کو خوف پہننے واسطے کوئی نہیں بے سرو سامانی دا عالم ہے اور ادھر مکے والے 1000 کی تعداد ہے انہوں کو آلات حرب و ضرب بھی ہے انہوں کو سامان جنگ بھی ہے انہوں کو تیر بھی تے تلوار بھی ہے پہننے واسطے زیرہ بھی ہے سواریاں واسطے گھوڑے بھی ہے اللہ ہم چشمے تصور نہ کبھی دیکھو کہ چشمے فلک نے کیسا پیارا منظر تے عجیب منظر دیکھیا اور 300 کا تے 1000 کا مقابلہ ہی کیویں ہو سکتا ہے جبکہ انہاں نہ کمان جنگ بھی پورا نہ ہوئے اللہ ذو الجلال والاکرام دا قرآن اس بات کا اعلان فرما رہا اللہ ذو الجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو کما اخراجک ربک من بیتک بالحق وان فریقا من المؤمنین لکارہون یجادلونک فی الحق بعدما تبین کأنما یساقون الی الموت وهم ینظرون وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ اے میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے گھروں نکلے نے تے رب دے آدم نہ نکلے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے جانثار تے اپنے پروانیاں نو لے کے تشریف لے آئے نے کافراں دیا بھی اطلاع میرے پیغمبر تک پہنچی آوے اور اصل اے سارے مارکے دا سبب جیڑا او ابو سفیان دا قافلہ تجارت ہے کہ جدے تے مسلمان دسترت حاصل کرنا چاہتے سر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پروانے تو ایک قافلہ تے بد نکلیا تے مکے والیاں نے چڑھائی دا ارادہ کر لیا ابو جہل تے ابو سفیان اور اس قسم دے بڑے بڑے کافراں دے سردار جڑے نے ابو جہل کیونکہ سامان تجارت لے کے سفر وچ ایدے تک بھی اطلاع پہنچ گئی ہے عتبہ تے شیبہ تے امیہ تے ابو جہل جیسے نئی نے زمانہ تے مکے دے کافراں دے سردار جڑے نے انہاں نے پروگرام بنایا انہاں کہیا کہ ہن موقع مل گیا ہن اساں محمد تے اے دے یاراں نو نہیں چھڈنا صلی اللہ اساں نہیں انہاں نو چھڈنا اللہ میری توبہ پر انہاں بے وقوفاں نو کی پتا ہے کہ اصل تے میرے رب دی ذات دے اختیار تے سارے کام نے اور اللہ نے اپنے نبی دا وعدہ فرمایا اللہ ذو الجلال فرماندے ہیں ہو والذی ارسل رسولہ بالہدی الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون میرے پاک پیغمبر علیہ السلام نو میدان دے منصوبے بنانے والے اگرچہ ابو سفیان نے پھر پیغام بھیجا کہ کیونکہ ساڈا قافلہ تجارت بچ نکلیا تے تانوں لڑائی دا ارادہ ترک کر دینا چاہیے ابو جہل کہنے لگا یہ نہیں ہو سکتا ہن
بیڑا کر کے ہی آواਂگے ہن تے انہاں نوں معاف اللہ صفحہ ہستی تو مٹا کے ہی آواਂگے اور سیانے آتے نے کتے دی موت آئے تے مسجد کا رخ کر لیندا اس بے ایمان دی موت آئی ہے تے انہیں میرے پیغمبر کی طرف سے رخ کر لیا جن نے میرے پیغمبر کا آمنا سامنا کیتا اللہ نے دنیا کے اندر بھی ذلیل تے رسوا کر دیتا تے قیامت کے دن بھی اللہ ذلیل و رسوا کر کے انہوں اٹھان گے تے جہنم کا بانن بنان گے اللہ ذل جلال فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آ رہے ہیں تواڈے دشمن تے تواڈے ویرے ادھر آمنا سامنا ہو لگا ادھر مکے والے دا قافلہ بڑی فوج بیٹھی ہے ادھر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے 313 پروانے تے دیوانے بیٹھے نے صحابہ نے جدوں نظر ماریا کافراں دا اتنا بڑا لشکر ہے کہ انہاں کول سامان حرب و صرف بھی وافر تعداد دے اندر نے ایک فطری نہیں بات ہے کہ انسان دے دل اندر پریشانی انسان دے دل اندر کئی باہ میں جنم لیندے نے کئی پریشانیاں آ جاندیاں نے صحابہ دے دل جڑے نے پریشانی دے اندر مبتلا ہو جاندے نے کہ اللہ جل جلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں سے جان نثار ہو انہاں کافراں دے سامنے تیار فرما رہے ہیں اللہ اللہ تے اے ہوئی وجہ کہ جدوں جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں نو تیار فرما رہے ہیں آقا صفا دی تیاری فرما دے لے تے صحابی رسول نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آئے اپنے دل دی بات اپنی زبان تے لے آندے تے آ کے عرض کردے نے محبوب سونیا انج کرو نا ویندے تے پے کہ دشمن کنے زیادہ نے تے ساڈی مٹھی پر جماعت مسلماناں دی اللہ دے نبی جی کئی ساتھی مدینہ طیبہ رہ گئے کیونکہ باقاعدہ جنگ دی پلاننگ لا کے نہیں آئی اگر انہاں نوں پتہ ہوندا تے او بھی اس جنگ دے اندر شریک ہوندے آقا کیونکہ پوری پلاننگ کر کے نہیں سا آئے ارادہ کچھ اور لے کے آئے سا کہ اللہ دے نبی جی کفار نال آمنا سامنا ہو گیا اور دو ہی دے رستے بچ دے یا تے اے سی کے کافراں نال ٹکر لئی جائے انہاں نال مقابلہ کیتا جائے انجام کار جو بھی ہوئے فتح ہوئے یا شکست ہوئے وہ بات کی بات ہے کہ یا اے سی کے مسلمان اتوں ہی واپس مدینہ طیبہ چلے جاندے جے تے مسلمان اتوں واپس چلے جاندے خاموشی نال تے اے دے نال مسلماناں دی فوج دا بھرم ٹوٹن دا بھی خطرہ سی اور کافراں نوں شاہ مل جانی سی انہاں نے ہور چڑھائی کردیا جانا سی حالات کا تقاضا یہ سی کہ انہاں کافراں نوں دندان شکن جواب دیتا جائے اور اپنی جانا دے نظرانے پیش کر دیتے جائیں محبوب سونیا میرے دل دی خواہش تے تمنا اے وے اسی میدان جنگ تو ذرا ہٹ کے ذرا اچے کسے ٹیلے تے تواڈے واسطے ایک خیمہ بنا دینے چھپر رکھ دینے بنا دینے اللہ دے پیارے پیغمبر جی اسی دشمن نال لڑائی کران گے تے تسی اس خیمے دے اندر بیٹھ کے اپنے پروانیاں دی کمان کر سکتے ہو آقا سونے دو رستے ہمیشہ ہی جنگ میں ایسا ہوندا محبوبہ دو رستے نے یا تے لڑدے اللہ سانو فتح عطا فرما دیں گے جے تے فتح مل گئی تے پھر تے ساڈے دل دی تمنا تے آرزو پوری ہو جائے گی تے سونے جے سانو خدا نخواستہ شکست بھی ہو گئی تے اسی انج کران گے کہ تواڈے خیمے دے باہر تیز رفتار سواریاں اسی کھڑیاں کر دیاں گے کوئی معاون تے محافظ بھی تواڈے قریب ہون گے اگر خدا نخواستہ مسلماناں نوں شکست ہوندی ہے تے فوراً تسی انہاں سواریاں نوں لے کے تے سونیا مدینہ طیبہ دا رخ کرنا اوتھے تشریف لے جانا اور جڑے باقی ماندہ صحابہ مدینہ طیبہ میں انہاں نوں نال ملا کے اپنی فوج نوں مضبوط کر کے تے پھر اللہ ذل جلال تانوں کو موقع عطا کر سکدے نے سونے ساڈی تے خیر ہے محبوب تیری عظمت تے آت نہ آقا تیرے جس تے اطہر تے آت
نہ آنے پائے میرے پاس پیغمبر علیہ السلام نو مشورہ دیتا تے صحابہ نے نہ مشورہ پسند بھی کیتا ایج اچے ٹیلے تے ذرا کھڑے ہو کے جڑے حاجی حج کر کے آئے نے سارے حاجیاں نو ہن اس پاسے جان دی ویسے اجازت نہیں میں اب شام جدوں مدینہ تے جب اسی جا رہے تھا مکہ معظمہ تو تے سانو جو کہ اپنی سواری مل گئی اسی بدر دیا او قبراں بھی دیکھیا اوتھے انہاں پتھر رکھے نے ہن انہاں قبرستان بھی ایک ہی ساؤدا بنا دیتا میدان بدر جیڑا وہ کافی نیواں ریتلا علاقہ بھی ہے تے ایدے تو شمال مشرق دی طرف اونچا سارا ایک ٹیلا ہے جتھے میرے آقا علیہ السلام دے صحابہ نے آپ علیہ السلام واسطے خیمہ لگا دیتا ایک چھپر دیا پا دیتا ہے اللہ اللہ ہن اوتھے مسجد سعودی گورنمنٹ نے بڑی عالی شان مسجد بنا دیتی ہے بلکہ اوتھے دے رہن والے دوستاں نے دسیا کہ جتھے اس مسجد کا محراب ہے اوتھے میرے پیغمبر تشریف فرما جتھے اس مسجد کا محراب ہے اس جگہ پہ چھپر بنایا گیا کیونکہ مسجد کافی ہوتے بڑی ہو گئی ہے اتنے میرے آقا علیہ السلام واسطے خیمہ یا چھپر لگا دیتا گیا تے بنا دیتا گیا تے اللہ جل جلال دے پاس پیغمبر اتوں بیٹھ کے تے میدان بدر کا معائنہ فرما رہے ہیں آمنے سامنے ادھر مسجد قریش ہے تے ادھر سامنے میدان بدر نیواں تے مسجد دی جگہ ذرا اونچی ہے اونچی جگہ تے کھڑا بندہ نیوی جگہ تے نظر مار سکتا تے میرے پاس پیغمبر علیہ السلام اپنے صحابہ دی صفاں درست فرما رہے ہیں صفاں سیدھیاں کردے ایتھے ہی یہ واقعہ پیش آیا کہ میرے پاس پیغمبر علیہ السلام دا ایک صحابی تے جانثار ایندے صف دے اندر کھڑے نے تے باقی دی صف وچوں صحابی رسول ذرا اگے بڑے نے میرے پاس پیغمبر علیہ السلام دے ہاتھ مبارک دے اندر تیر آپ نے انج تیر دے جسم نہ لگا کے یعنی تھوڑی جی نوک لا کے نا میرے آقا فرماندے نے پیچھے صف دے وچ برابر ہو جا تے اے فوری طور تے ہی بولیا کہن لگا سونیا مینوں تکلیف پہنچی ہے جڑے تیر نال تساں مینوں صف وچ برابر کیتا اس وجہ تو مینوں تکلیف پہنچی ہے تے سونیا میں تے تواڈے کولوں بدلا لینا چاہنا وا میرے آقا علیہ السلام نے اپنے بدن مبارک تو کپڑا ہٹایا تے صحابی رسول جیڑا اور جلدی نہ میرے پاس پیغمبر دے مبارک جسم نہ چمبڑ جاندا تے چمی جاندا ہے میرے پاس پیغمبر علیہ السلام فرماندے نے اور کیڑی شاہ نے تینوں اے کام کرن تے آمادہ کیتا عرض کردا سونیا آ جو کچھ سامنے نظر آؤنے پتہ ہی ہے نا تانوں ادھر 313 تے ادھر 1000 دی جماعت ہے مقابلہ ہی کردا کہ اللہ دے نبی جی پتہ نہیں زندگی دے ساتھ دوبارہ لبنے نے کہ نہیں کہ میرے دل وچ خیال آیا میں نبی دے مبارک جسم نہ لگ جاواں اللہ مینوں ایسے بہانے معاف فرما دیں گے میرے پاس پیغمبر علیہ السلام دا پروانہ اینج آقا صفا درست فرما کے تے آپ اس خیمے دے اندر تشریف لے جاندے نے اللہ دے پاک پیغمبر دے لاگے جناب صدیق اکبر بھی نے رضی اللہ تعالی عنہ اور میرے پاس پیغمبر انی عاجزی نال انی انکساری نالے روئی جاندے نے نالے رب کولو دعاواں کری جاندے نے نالے روئی جاندے نے نالے دعاواں کری جاندے نے اے عرشاں والے ربا 313 کتھے تے 1000 کتھے اللہ میں دل رات جنہ تے محنت کیتی ہے عرشاں والے میں انہاں نوں لے کے سامنے آ گیا وا تے مالکا سونیا جے اج اے زمین تے زندہ نہ رہ تے اللہ قیامت تک تیری توحید دا نکارا کوئی نہیں کھڑکائے گا اے دنیا تے زندہ نہ رہ
اللہ قیامت تک کون آہد دیا ستاواں بلند کرے گا؟ میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام اینا بے ساختہ روندے نے پیا، اینا رب کولوں دعاواں کردے نے پیا کہ میرے پاس پیغمبر دے مبارک جسم دی بہت پیاری چادر جیڑی ہے او پیغمبر دے کندھیاں تو زمین تے ڈگ پیندی ہے۔ ابو بکر صدیق جلدی نہ اگے بڑھدے نے تے میرے پاس پیغمبر دے کندھے انور تے ہاتھ رکھ دے نے، عرض کردے نے محبوب سونے آپ بخش کرو جویں دی تساں دعا کیتی ہے، مینوں یقین ہے اللہ تانوں پریشان نہیں رہن دے گا۔ میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا تو فارغ ہوئے نے، اللہ کا قرآن اعلان فرما رہا، اللہ فرماندے نے اذ تستغیثون ربکم، سبحان اللہ، اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ اللہ دے پاس پیغمبر علیہ السلام فارغ ہوئے نا تے آپ فرماندے نے ابو بکر جی اللہ دے نبی جی فرمایا اللہ ذل جلال ضرور دعا قبول فرمائیں گے تے میرے آقا بیٹھے نا اچانک میرے پیغمبر تے اونگ جئی آ جاندی جویں نیند دا چونکا نہیں آندا، اونگ جئی آ گئے تے میرے نبی دی اکھ کھلی تے آقا مسکرا پیندے، سبحان نبی دی اکھ کھلی تے میرے آقا مسکرا پیندے نے۔ آپ فرماندے نے ابو بکر مبارک ہوئے او ویکھ جبریل لشکر لا کے آ گیا ہے، جبریل لشکر لا کے آ گیا۔ اللہ ذل جلال نے 1000 فرشتے نال مسلماناں دی مدد فرما دیتی ہے، سبحان اللہ۔ آؤ بے جبریل انہاں دی قیادت کردے آ رہے ہیں اور پھر واقعہ تامی کفار آندے نے کہ سانو پتہ ہی نہیں سی لگدا کہ ساڈے سامنے کون ہے تے ساڈے سر تے تلوار کون مارن دیا۔ صحابی آندے نے میں ایک کافر دے پیچھے دوڑیا نسیا تے میں انہوں قتل کرا جہنم رسید کرا، آندا میں یہ پیچھے دوڑیا اج میں تلوار چکی ہے اجے میری تلوار تھلے نہیں آئی تے او دی تو لگ کے دور کر دی۔ اے رب دے فرشتے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پروانے آدے تے صحابہ دے معاون تے مددگار بن کے آ رہے ہیں تے اللہ ذل جلال اپنے فرشتیاں نال اپنے پاس پیغمبر علیہ السلام دی مدد تے معاونت فرما رہے ہیں۔ اللہ اللہ پھر میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ نے ایسی فتح عطا فرمائے، ایسی فتح عطا فرمائے غزوہ بدر 2 ہجری والا اللہ نے ایسی فتح عطا فرمائی ہے کہ کافراں دے بڑے بڑے لیڈر تے بڑے بڑے مکی سردار جڑے نے اللہ نے انہاں نو باطل جہنم فرما دیتا، جنگ ذرا مٹھی ہوئی نا اللہ نے مسلماناں نو فتح عظیم عطا فرما دیتی ہے تے میرے پاس پیغمبر علیہ السلام فرماتے نے او ہے کوئی ایسا بندہ جڑا جا کے پتہ کرے ابو جہل دا کی بنیا ہے، کوئی جا کے پتا کر کے مینوں دسے کہ ابو جہل دا کی بنیا ہے۔ میرے پاس پیغمبر علیہ السلام دا پروانہ گیا جا کے ویکھیا تے ابو جہل جڑا لمیاں لمیاں چھاواں لیندا پیا، بے ایمان شدید زخمی حالت دے اندر پیا تے میرے پاس پیغمبر علیہ السلام دا پروانہ جلدی نہ اگے بڑھیا، اے دے سینے تے بیٹھ کے تے اے دی توڑ لال لگ پیندا ہے بڑا بے ایمان آکر خاصی نا کہنے لگا محمد دے ساتھی صلی اللہ علیہ وسلم تینوں نہیں پتا کدے سینے تے چڑھے اے چودھری ہے مکے دا تے تون ذرا تھلیوں کر کے لائی تاکہ تون ہے کہ پئی ہوئی تے پتہ لگے چودھری دی تون گئی ہے، بے ایمان دی تون تو اجے سریا نہیں نکلیا بدبخت وچوں۔ میرے آقا علیہ السلام دے پروانے نے تون لا لئی تے جا کے میرے پاس پیغمبر دے قدماں تے رکھ دیتی ہے۔ سونیا رب نے تواڈے دشمن نو ذلیل تے رسوا کر دیتا تے میرے پاس پیغمبر علیہ السلام فرماندے نے اے ابو جہل میری
امت دے وچوں فرعون اللہ جل جلال نے اینو ذلیل تے رسوا کر کے رکھ دیتا. اے سن 2 ہجری غزوہ بدر پیش آیا تے پھر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اج عرصہ کیڑا بیتیا اج وقت ہی کیڑا گزریا. اے ہوئی تے کمانڈر ان چیف دیاں خوبیاں ہویا کردیاں نے, اے ہوئی تے کسے فوج دے سربراہ دیاں خوبیاں نے. اور میرا ایمان ہے کہ میرے مصطفیٰ جیسا کمانڈر ان چیف بھی کائنات میں کسی ماں نے جمیا ہی نہیں. میرے آقا علیہ السلام اجے 6 سال مر کے پورے ہوئے نے کہ اللہ جل جلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ نے فتح مکہ اپنے فضل دے نال ایدیاں بشارتاں تے خوشخبریاں نصیب فرما دتیاں نے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم او حدیبیہ دا جڑا معاہدہ مکے والیاں نے کیتا ہے تے مکے والیاں نے اس معاہدے دے نتیجے دے اندر 2 قبیلے نے. ایک قبیلہ بنو بکر تے ایک بنو خزاع ہے. بنو بکر جڑے نے اوتے مکے والیاں دے حلیف بن چکے نے تے بنو خزاع جڑے نے او میرے محمد دے حمایتی نے صلی اللہ علیہ وسلم آپ دے حلیف بن چکے نے. تے اس صلح حدیبیہ دے موقع تے جڑا معاہدہ ہویا او معاہدہ اے وے کہ 10 سال تک آپس وچ جنگ نہیں کیتی جائے گی. تے پھر مکے والیاں نے نا اس معاہدے دی آپ خلاف ورزی کیتی ہے, بنو خزاع تے زیادتی کیتی تے انہاں بندیاں نے معاونت کر کے انہاں نوں نقصان پہنچایا. بنو خزاع دے بندیاں نوں بھی قتل کر دیتا تے اے نکل کے نا اتوں تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے آ کے دہائی دین لگے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اب ایک نہ مکے والیاں نے ساڈے تے ظلم تے زیادتیاں کیتیاں نے, ساڈے بندیاں نو قتل کر دیتا ہے, ساڈے بچیاں تے ظلم تے زیادتیاں ہوئیاں نے تے تہاڈی مہربانی ہے اسی جو کہ تہاڈے حلیف تے ساڈی معاونت فرمائی جائے. میرے پاک پیغمبر نے اینو تے مطمئن کر کے بھیج دیتا ہے. ہن ابو سفیان جیڑا نا ابو سفیان تے مکے دے دیگر چودھری جیڑے نے انہاں نے سمجھیا کہ کام خراب ہو گیا. ہن یہ بھی تے ہو سکتا کہ محمد ساڈے تے حملہ آور ہو جا علیہ الصلوۃ والسلام. ہن کوئی نہ کوئی ہور حربہ استعمال کرنا چاہیے. ہن ابو سفیان نو مکے والیاں بھیجیا کہ جا مدینہ طیبہ تے جا کے محمد تے او دے ساتھیاں نال مل کے انہاں نو کیتے بھی معذرت کر لو کہ اگوں تجدید عہد انہاں نال کر کے آ جاؤ, تجدید صلح کر کے آؤ. ابو سفیان مکہ تو چلیا تے مدینہ طیبہ آ جاندا آ کے جناب ابو بکر صدیق نو ملدا کہن لگا ابو بکر چل میری سفارش کر اور اپنے نبی نو جا کے آکھو کہ ساڈے بندیاں کولوں جڑی زیادتی ہو گئی ہے ہونی نہیں سی چاہیے, میں معذرت کرن واسطے آیا وا, لہذا عہد جیڑا صلح دا ہویا انہوں برقرار رکھنا چاہیے. ابو بکر فرمان لگے میں نہیں تیرا سفارشی بن سکتا, یہ تو فیصلہ وہی ہونا جو محمد کریم نے کرنا ہے صلی اللہ علیہ وسلم. اے جناب عمر کو گیا, عمر میرے نال چل اپنے نبی نو جا کے سفارش کر دیو. عمر فرمان لگے ابو سفیان کیویں دیا گلاں کرنا میرے وس ہوئے نا میرے وس, میرے کو تیل تلوار نہ بھی ہوئے تے میرے کو بھاویں لکڑ دی ایک سوٹی ہوئے میں تے تواڈے کافراں نال لڑائی کراں تے تانوں جہنم رسید کراں, میں نہیں سفارش کر سکتا. ابو سفیان جدوں ہر پاسوں مایوس ہو گیا نا ابو سفیان اپنی بیٹی دا دروازہ کھٹکھٹایا اور بیٹی کون ہے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ بیٹی دا آ کے دروازہ کھٹکھٹایا. بیٹی ابو سفیان دیے تے بیوی محمد مصطفیٰ دیے. بیٹی دا دروازہ کھٹکھٹایا, بیٹی نے دروازہ کھولیا تے باپ نو اندر بٹھا لیا, اندر لگا لیا. میرے پاس پیغمبر علیہ السلام دا بستر بچھے آئے. ابو سفیان بستر تے بیٹھن لگا تے بیٹی نے باپ کو پھڑ کے باپ
باپ نو کھڑیا کر دیتا تے باپ حیران پریشان ہو جاندا کہن لگا نہیں ام حبیبہ کی گل ہے بیٹیاں تے ماپیاں دے آیا خوشی محسوس کر دیا میں بیٹی ہے تو میرے نیچے پہلے والا بستر بھی نکال لیا اور اس کملے نو پتہ ہی نہیں کہ محمد نے دلا تے رنگ کیسا چاڑ دیتا صلی اللہ علیہ وسلم اپنے دل وچ سوچی پیا عجیب انہاں تے رنگ اس نبی نے چاڑ دیتا کہ بیٹی اپنے باپ کو بھی بیگانی نظر آ رہی ہے بھائی اپنے بھائی کی پرواہ نہیں کرتا سجن اپنے یاراں بیلیاں دی پرواہ نہیں کرتے ایسا رنگ چاڑ دیتا اچھا کیوں نہ نبی دا رنگ ایڈا پکا ہوئے تے دنیا دا نظام ہے کوئی برتن کلی کردا کوئی پالش کردا پیا یہ پالش 4-6 مہینے بعد سال 2 سال بعد خراب ہو جاندی ہے کلی گر کلی کرنے واسطے آندا یہ کلی کیتے برتن جڑے نے سال 6 ماہ بعد انہاں دی کلی اتر جاندی ہے تے خراب ہو جاندی ہے اور مکے دے تاجدار نے جڑے دل کلی کر چھڈے مکے دے تاجدار نے جڑے دلانوں روشنی نال منفر کر دیتا کہ اس تاجدار نے دلانوں پالش کر دیتا ہے سبحان اللہ ایسا پالش کیتا ایسا مکے دا وہ تاجدار ایسا رہبر ایسا رہنما ایسا حکیم ایسا طبیب کہ جن نے دلان دے سارے زنگ اتار دیتے نے بڑی پیاری ترجمانی مولانا کرتے نے فرماتے نے مکے چن چڑھیا جگ لو ہوئی مکے چن چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات میدان آیا راہ پلیا جاندیا رایا راہ پلیا جاندیا رایا تے گلی باغ بہشت دکھان آیا ہوتے کھان بہرے ظلمات اندر ہوتے کھان بہرے ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بنے لان آیا یہ فرماتے نے مینو دیو مبارکہ آن لوگوں مینو دیو مبارکہ آن لوگوں تے میرے ستے لیگ جگان آیا پتہ ہی نہیں لگا کہ محمد نے دلا کے رنگ کیا تھا چاڑ دیتا اور دلا تو جنگار اتار کے انہاں تے قرآن دی پالش لگا دیتی ہے سنت مصطفیٰ دا رنگ انہاں تے چڑھ گیا باپ حیران ہی رہ جاندا کہن لگا نے ام حبیبہ میں تیرے گھر آیا تے پتہ ہی کتھے مکہ تے کتھے مدینہ انہاں کو 400 میل دا فاصلہ طے کر کے آیا تے ام حبیبہ گل کی ہے میرے نیچے بستر بھی نکال لے آئے اے میری بیٹی ہے میں اس بستر دے قابل نہیں کہ بسترا میرے قابل نہیں تے بیٹی نے جیڑا جواب دیتا سونے دے پانی نہ لکھن دے قابل آندی ہے ابا تو مشرک ہے تے مشرک پلید ہوندا تو مشرک ہے تے مشرک پلید ہوندا تے ایک بستر پا کے نبی خود بھی پا کے تے نبی دا بستر بھی پا کے تے نبی دے پاک بستر تے کوئی پلید بندہ بیٹھ سکدا کوئی پلید بندہ نبی دے پاک بستر تے نہیں بیٹھ سکدا تے بیٹی نے بھی جیڑا جواب دیتا سونے دے پانی نہ لکھن والا آندی ہے تو اے باپ میرا میں تیری اب باتیں
باپ میرا میں وتی تیری تے اس گل اندر کوئی شک نہیں اے بستر پاک رسول والا اتے بیٹھنے کا تیرا حق نہیں تے کرے لات منات دی تو پوجا تے کیوں من دا ذات بر حق نہیں تیرے جیانو نجس قرآن آکھے اس گل اندر ذرا شک نہیں ابو سفیان آیا کہ ناکام بھی واپس لوٹ گیا ہونا ایک دن میرے آقا تشریف لے آئے نے صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے ایسا میرا سامان ذرا سیدھا پتھر رکھا کوئی تیاری شیاری کا حضرت ابو بکر نے دیکھا ایسا تو تیاری کرن رہی ایسا خیر ہی ہے فرمان لگیا مینو تے آقا نے تیاری کا حکم فرمایا یہ مینو بھی نہیں پتا آقا تیاری کا بھی کروا رہے ہیں سبحان اللہ پھر میرے آقا علیہ السلام ہن رب کو ایک دعا فرما رہے ہیں ارادہ کر لیا ربا زیادتی مکے والوں نے کیتی ہے وعدہ شکنی انہوں نے کیتی ہے وعدے کا ایفا انہوں نے نہیں کیتا تے عرشاں والے ربا ہن میں مکے تے حملہ آور ہونا چاہنا وا تے عرشاں والے ساڈیاں تیاریاں دی خبر جڑی ہے او مکے دے لوگاں تک نہیں پہنچنی چاہیے مکے دے جاسوس جڑے نے اللہ انہاں تو ساڈیاں پروگراماں نوں محفوظ رکھے تے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں اللہ نے شرط قبولیت دے نال ہم کے نال فرما دیتا میرے پاس پیغمبر علیہ السلام تیاری فرما رہے نال صحابہ بھی تیاری کر رہے اللہ کے پاس پیغمبر نے ارادہ کر لیا کہ مکے تے حملہ کرنا تے مکے والوں کو یہ سبق سکھلانا کہ وعدہ خلافی کیویں کری تھی وعدہ خلافی تے مکے والوں کی میرے پاس پیغمبر علیہ السلام 10 رمضان المبارک نو مدینہ طیبہ تو میرے آقا نکلے نے 10 رمضان المبارک نو 10واں روزہ رکھ کے میرے آقا مدینہ طیبہ تو مکہ معظمہ کی طرف روانہ ہو گئے تے جاندے جو پاسے علاقے دے اندر میرے پاس پیغمبر پہنچے نے تے ابو حضرت عباس رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں ہوئے میرے پاس پیغمبر علیہ السلام دے چچا جان مکے اپنے گھر والوں نال لے کے مدینہ طیبہ آ رہے ہیں تے اللہ جلال نے قسمت جگائی تے میرے پیغمبر دا کلمہ پڑھیا تے نبی دے تابعدار بن جاندے نے چچا عباس پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور وہ میرے پیغمبر علیہ السلام دے چچا جان کہ جدے بارے میرے آقا فرمایا کر دے سر میں عباس نو بینا تے میرے ابو دی یاد آ جاندے نے میں عباس نو بینا وا تے مینوں میرے باپ عبداللہ یاد آ جاندے نے کہ میں ابو جان دے بعد عباس دے چہرے چو اپنے ابو دی شکل تلاش کرنا وا بڑی میرے آقا نو خوشی ہوئی کہ میرے چچا عباس مسلمان ہو گیا ہے تھوڑا جا میرے آقا کے تشریف لے گیا کہ مقام ابوا تے میرے آقا پہنچ جاندے نے اس مقام سے اللہ کے پاس پیغمبر علیہ السلام دا پھپھی زاد بھائی عبداللہ ملیا عبداللہ بن امیہ اے دا نام ہے اے میرے پاس پیغمبر نو رستے چ ملیا اے دے نال میرے پیغمبر دا ایک چچا زاد بھائی ہے ابو سفیان او دا بھی نام ہے اے دونوں ایک پھپھی دا بیٹا تے ایک نبی دے چاچے دا بیٹا اے دونوں آ رہے ہیں تے میرے پیغمبر مکے جا رہے ہیں ایسے مقام ابوا تے آ کے
ملاقات ہوندیاں نے جب آمنا سامنا ہویا تے میرے پاک پیغمبر نے اپنا چہرہ انہاں تو پھیر لیا پیغمبر نے اپنا رخ بدل لیا کیا دوویں او بندے نے کہ جنہ مکے تے میرے پیغمبر نو دکھ دین دا کوئی موقع ہاتھوں نہیں جان دیتا یہ دونوں ہی نبی دے پھپھی ذات تے چچا ذات بولے کہ جنہ مکے دے اندر قدم قدم تے میرے پیغمبر نو ستایا دشمنا مخالفا پورا دے بھی دکھ دیتے نہیں بھول دے پر اپنے دے دکھے دکھ جڑے نے وہ بہتے بندے نو چوبدے نے اپنے گھر دے بندے ہی پریشان کرن تے بہتی تکلیف ہوندی ہے مخالفت کو تیسرا چوتھا بھی کرے اور بھی دل نو بارا نہیں کھاندے تے جے اپنے گھروں ہی کوئی مخالف ہوے تے وہ بہتی دل نو محسوس ہوندی ہے تے حضرت ام سلمہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ فرما دیا نے اللہ دے نبی دین تہاڈا پھپھی ذات ہے تے تہاڈا چچا ذات ہے آئی گیا نے کہ سونیا انج نہ کرو انج نہ بے رخی کرو میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما نے تے انہاں دوواں دی ملاقات جناب علی المرتضی نہ ہوئی حضرت علی فرماندے نے انج کرو میں تانوں نبی نو نرم کرن دا راہ دسا کہن لگے دسو کہن لگا اللہ دے نبی دے سامنے چلے جاؤ تے جا کے اوہی گل کہو جیڑی جناب یوسف دے بھراواں نے آکھی سی اللہ لقد آثرک اللہ علینا رکنا لخاطئین گل پیغمبر دے سامنے جا کے کرو تے مینوں امید ہے پیغمبر علیہ السلام دا دل نرم ہو جائے گا اے میرے آقا دے سامنے گیا تے اے کوئی گل کر دے میں اللہ لقد آثرک اللہ علینا حضرت اسی گمراہ ہے ساڈے کول ہی غلطی ہوندی رہی ہے تے ساڈے کول ہی زیادتی ہوئی ہے تے اسی گناہگار تے سونے معاف فرما دیو تے میرے آقا فوراً فرما دینے لا تثریب علیکم الجوع جاؤ میں محمد نے بھی تمہیں معاف کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم میرے آقا مکہ معظمہ کی طرف جا رہا ہے 10,000 کا لشکر میرے پیغمبر دے نال اوے اجے ویلا ہی کیڑا ہویا اجے 8 سال ہی مر کے ہوئے نے میرے پاس پیغمبر مکیوں نکل کے مدینے آئے نے کہ رات کی تاریکی تے رات دے سناٹے دے اندر مکیوں نکلے نے کوئی فوج نہیں کوئی اسلحہ دے انبار نہیں کوئی نبی دے نال بڑا لاؤ لشکر نہیں میرے پاس پیغمبر رات کی تاریکی دے اندر بے یارو مددگار نکلے نے اور اجے تھوڑا ہی عرصہ ہوا کہ آج میرے پیغمبر نال 10,000 کا رب نے لشکر بنا دیتا ہے اجے مرد زہران دے علاقے میرے آقا پہنچے نے صلی اللہ علیہ وسلم ادھر رات دے سناٹے دے اندر میرے پیغمبر نے پروگرام بنایا آپ فرماندے نے صحابیوں 10-10 20-30 دیا ٹولیاں بن جاؤ تے سارے مکے دے اردا گرد اپنے خیمے لگا لو تاکہ جب رات پوے ادھی کو رات کا ٹائم ہوے تے اپنے اپنے خیمیاں دے باہر اگ بالنا شروع کر دیا دے مقصد یہ سی کہ مکے والیاں دی نظر پوے تے روح تے دبدبا تے مسلماناں دی فوج دی ہیبت انہاں تے طاری ہو جائے رات دا سناٹا تے 4 چفیرے مکے دے پیغمبر دے صحابہ نے اپنے اپنے خیمیاں تو باہر اگ دے الاؤ روشن کیتے نے ابو سفیان باہر نکلیا نال ایک دا ساتھی ہو رہے تے آپس وچ گلاں کردے نے کہنے لگے ہوئے ایڈا بڑا لشکر پتا نہیں کتوں اچانک آ گیا ہے کہ حضرت عباس چونکہ مسلمان ہو چکے سر میرے آقا علیہ السلام دے خچر تے تشریف فرما میں کہ اے بھی انج اردا گرد راؤنڈ کردے پھردے نے تے اندھیرے دے اندر ابو سفیان دی آواز انہاں نے پہچان لئی ہے تے اگے بڑھ کے کہن لگے اوے ابو سفیان اے ہور نہیں ہو کوئی آیا اے تے محمد دے فوجی آ گئے
صلی اللہ علیہ وسلم۔ اچھا ہوں کی ہو سکتا ہے؟ کہنے لگا میرے پیچھے بہ جا تے چل میں تینوں نبی دی عدالت وچ لے ہوں تے موقع ہی اجے بھی موقع ہی چل تینوں نبی کو لے چلا۔ ابو سفیان نو خچر کے پیچھے بٹھایا، وہ جہے خیمے چو گزرن نہ قریب تو گزر صحابہ ویکھن کہ خچر حضور علیہ السلام دا اتنے کون ہے؟ جی حضرت عباس حضور دے چچا بیٹھے نے، پیچھے ابو سفیان بیٹھا۔ لنگ دے حضرت عمر دے خیمے دے کولوں دی گزر ہویا، دیکھیا خچر نبی دا اتنے حضور دے چچا تشریف فرما نے، اور پیچھے ابو سفیان بیٹھا تلوار پھڑی تے دوڑنا، بڑے جذباتی انسان۔ اور عباس دشمن اسلام نو کتنے لا کے چلے یہ چھاٹے بھی تو لاوا دے ٹوٹے کرا میں۔ حضرت عباس جلدی نہ پیغمبر دی عدالت دے وچ لے گیا۔ میرے پاس پیغمبر نو عرض کرتے نے سونیا میں ابو سفیان نو امان دے دیتی ہے۔ میرے آقا فرماتے نے اچھا اینو لے جا تے صبح میرے سامنے پیش کرنا۔ دن چڑھیا تے ابو سفیان نو نبی دی عدالت پیش کیتا جاندا تے میرے آقا فرماتے نے اوے ابو سفیان کنا کچھ لڑتا رہے گا، ہوں دس کی پروگرام آندا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ کلمہ پڑھدا تے نبی دے یارات شامل ہو جاندا۔ حضرت عباس عرض کرتے نے اللہ دے نبی یہ چودھری بندہ تے طبیعتاں وکھریاں وکھریاں ہوندیاں نے، اینو ذرا کو اودا چھوٹا کو تھوڑا بہتا دے چھڈو نا تاکہ بھی حوصلہ افزائی ہو جائے۔ میرے آقا فرماندے نے اچھا پھر اعلان کر دیا دے کہ جیڑا ابو سفیان دے گھر داخل ہو جائے اونوں کچھ نہیں کہواں گے۔ چودھری صاحب کا اعزاز ہے نا، جیڑا مکے شہر اندر ابو سفیان دے گھر داخل ہو جائے اور لوگ کچھ نہیں کہاں گے، جیڑا بیت اللہ دے اندر داخل ہو جائے اور لوگ بھی کچھ نہیں کہاں گے، جیڑا اپنے گھر کا دروازہ بند کر لے اور لوگ بھی کچھ نہیں کہنا، جیڑا اگے لگ کے نس جائے اور لوگ بھی کچھ نہیں کہنا۔ تے صحابہ کرتے ہیں سونیا تے پھر کہنا کنوں ہے بھائی، کہنا کنوں ہے؟ پھر آیا تھی کی لینا کہنا کنوں ہے؟ میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جناب عباس کی ڈیوٹی لگا دیتی ہے، ذرا اچھے ٹیلے تے نو کھڑیا کر کے نا تے آپ بھی یہ کول ہی کھڑا ہوئے تاکہ مسلمانوں کی فوج جب مکے ول جائے تو یہ اکھاں کھلن، اینو بھی پتہ لگے۔ اندے اچھے ٹیلے تے جناب عباس ابو سفیان نو لا کے کھڑے نے تے میرے پاس پیغمبر دے پروانے، ہر قبیلے دا جھنڈا وکھرا، ہر قبیلے دا وکھرا پرچم ہے۔ اے گزرتے جاندے نے تے ابو سفیان پوچھدا پیا اے کیڑا قبیلہ، اے کیڑا قبیلہ، اے کیڑا قبیلہ جا رہا؟ تے اچانک ایک بڑا قبیلہ میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام اردا گرد پروانے تے دیوانے جڑے نے انہاں لوہے دی باڑی کر چھڑی ہے، تلواراں اٹھائیاں نے، زیرا پہنیاں نے تے میرے پاس پیغمبر علیہ السلام دے اردا گرد محاصرہ رکھیا، پیغمبر دی حفاظت کرتے نے تے میرے پاس پیغمبر سونے تہاڈی عصمت تو صدقے جاواں، میرے پاس پیغمبر آکڑ نہیں دکھائی، تکبر نہیں فرما رہا، فخر نہیں نبی کر رہا۔ صحابہ نے پیغمبر دی داڑھی مبارک جیڑی ہے او اون دے پلاؤں دے نال لگی ہے تے میرے آقا پڑھدے نے تے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما۔ میرے آقا
قرآن دی تلاوت کرتے جا رہے ہیں، جگہ دے پیر سلام گزرے، ابو سفیان کہنے لگا پاس کون قبیلہ جا رہا ہے، کون جا رہے ہیں؟ کہنے لگا ابو سفیان اے تے محمد کریم جا رہے ہیں۔ تے ابو سفیان ہس کے آندا اے عباس تیرے بھتیجے دی بادشاہی دے کے آ کہنے ہے، تیرے بھتیجے دی بادشاہ دے کے آ کہنے۔ فرمایا ابو سفیان اجے بھی بھلیکھا لگائی، اے بادشاہت نہیں اے نبوت، بادشاہت نہیں اے نبوت۔ میرے آقا تشریف لے جا رہے ہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی نہ ذرا جذباتی ہو گیا، خون کئی گرم بھی ہوندے نے تے ٹھنڈیاں طبیعتاں بھی ہوندیاں نے۔ اج پرچم اسلام صاحب بن عبادہ نے پڑھیا تے ابو سفیان نو ویکھ کے پتہ کی آندے نے، الیوم یوم الملحمہ۔ آپ پترو اج نبڑ نہیں لینا تہاڈے نال، تسا تھوڑا ستایا ساڈے نبی نو، نبی دے صحابہ نو، اج پتہ لگ جائے گا، اج گن گن کے بدلے لواں گے۔ میرے آقا جدو گزرے نا تے ابو سفیان کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم یہ تیرے کہنے والے نہیں گل کہہ گیا؟ فرمایا نہیں، یہ غلطی لگی ہے، کہنا چاہیے سی الیوم یوم المرحمہ، اور اج بدلے لین دا دن نہیں، اج تے معافیاں بنڈن دا دن ہے۔ میرے پاک پیغمبر مکہ معظمہ تے ایک فاتح دی حیثیت آئے، اللہ دے پاک پیغمبر صلوات و سلام اند کعبۃ اللہ تشریف لے آئے تے میرے آقا نے بتاں نو ویکھیا تے نالے چھڑی دا اشارہ کرتے جا رہے ہیں تے نال فرماندے نے جا الحق و زہق الباطل۔ ایک ایک نو لا کے پیغمبر دے صحابہ نے باہر کٹیا، آقا فرماتے نے حق آ گیا تے حق چھا گیا، حق آ گیا تے حق چھا گیا۔ اللہ نے باطل نو ذلیل رسوا کر کے رکھ دیتا، میرے آقا بیت اللہ نو بتاں تو پاک کیتا تے اج شہر کعبہ دے اندر تشریف لے آئے۔ بڑے بڑے مکے دے لیڈر، بڑے بڑے سردار تے چودھری نظر آ رہے ہیں، انہاں دے اندر اج وہ بھی میرے پیغمبر دے بیری تے دشمن نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہون گے او مکے والے ہو تساں کیڑا دکھ ہے جڑا محمد نو نہیں پہنچایا؟ تساں میرے گل وچ کپڑے پا کے وٹ بھی چاڑے، تساں میرے راہ وچ کانٹے بھی بچائے، تساں میرے رستے وچ گڑے کھودے، مکے والے ہو تساں مینوں تے میرے پروانیاں نو ستایا تے پریشان کیتا، تساں میرے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا تے بلال دیاں لتاں نو رسیاں پا کے مکے دیاں گلیاں دے اندر کسیٹیا۔ او مکے والے ہو تساں میری سمیہ دے جسم دے ٹکڑے کیتے، مکے والے ہو تیاں دے دکھ ماپیاں کولوں نہیں بھولدے، تساں میری بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارے۔ یہ ساریاں گلاں اج مینوں یاد موجود نے، ساریاں گلاں ذہن وچ نے، تیاں دے دکھ ماپیاں کولوں بیٹیاں دے صدمے نہیں بھولدے۔ لوگ آتے نے جی بیٹی دکھی ہوئے وہ سارا جہان دکھی ہو جاتا، تیاں دے دکھ جڑے نے ماپیاں نو دکھی بنا دیندے نے۔ دعا کریا کر کسے دی دھی نہ دکھی ہوئے تے میرے پاک پیغمبر فرماندے نے تساں میری بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارے، اور بھی مینوں یاد ہے کہ مکے والےو اج اقتدار اللہ نے مینوں عطا فرمایا، اج میں چاہواں تے مکے دی ایک نہ ایک بجا سکنا وا، پر اے مکے والےو مینوں والا دسو ہاں اج میرے کولوں کی توقع تے امید رکھ دے ہو؟ تے سارے جت زبان ہو کے آندے نے اخون کریم، اخون کریم وابنو کریم، آپ بھی بڑا نیک ہے، بھائی بڑا نیک ہے تے نیکاں دی اولاد ہے، اسی تیرے کولو چنگی توقعات رکھنے تے میرے آقا اوہی الفاظ دہراندے نے، آپ فرماندے نے جاؤ پھر میں اج تانوں انج معاف کیتا جویں جناب یوسف نے اپنے بھائیاں نو معاف کر دیتا ہے۔ آپ فرماندے نے لا تشریف علیکم اليوم اذهبوا
اذهبوا فأنتم الطلقاء مکے والے جاؤ میں تانوں سارے اللہ دی رضا واسطے معاف کر دیتا فرمانے قرآن دیو 17 رمضان مبارک نو میرے آقا علیہ السلام دے ہاتھ تے اللہ نے مکے نو فتح کر دیتا اور 17 رمضان مبارک نو اللہ نے بدر دے اندر میرے پاک پیغمبر دے صحابہ نو عزت و عظمت عطا فرما کے فتح و نصرت دے نام کنار فرمایا اللہ کو میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے